نبی محمد رسول اللہ اسلامی موبائل. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني
يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الأخلاء يومئذ بعضهم لبعض عدو إلا المتقين. قیامت دن سارے دوست، سارے تعلقات دشمنیاں دے اندر تبدیل ہو جان گے، الا المتقین، سوائے متقیاں پرہیزگاراں دے۔ سامعین محترم، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ صاحبو عزیز ساتھیو، آج دے خطبہ جمعہ دا عنوان جو میرے ذمہ لگایا گیا ہے وہ ہے اچھی مجلس اختیار کرن دا فائدہ اور بری مجلس اختیار کرن دے نقصانات۔ حضرات، عربی دا فارسی دا ایک شعر ہے، صحبت صالح را صالح کنند و صحبت طالع را طالع کنند۔ ایدہ ترجمہ پنجابی دے اندر اے ہے، چنگیاں دے لڑ لگیاں میری جوڑی بھول پئے، تے مندیاں دے لڑ لگیاں اگلے بھی ڈول گئے۔ حضرات، مجلس انسان اختیار کرے، دنیا بھی برباد ہو جاندی ہے، آخرت بھی برباد ہو جاندی ہے۔ انسان کسے جوئے دے اڈے تے جا کے بیٹھ دے یا شراب دی پٹی دے کول جا، لیکن دنیا دیاں نگاہاں دے اندر وہ شرابی بھی ہے تے جواری بھی ہے، کیونکہ انہوں نے مجلس وہ اختیار کی تھی۔ حضرات، ایک بندہ کسے دینی مجلس دے اندر بیٹھ دے، کسے دینی پروگرام دے اندر بیٹھ دے، کسے واگ و نصیحت دی مجلس، درس و تدریس دی مجلس کا حصہ بن دے، اول تو مجلس سے بیٹھے گا، جے انہوں کچھ بھی حاصل نہ ہوگے، پھر بھی ویکھن والا آکھے گا ایک ذکر و اذکار تے واگ و نصیحت دی مجلس جو بیٹھے ہے، لگتا ہے اے بھی بندہ اسے جگہ کری ہے،
یہ بھی واو نصیحت کی کیٹاگری ہے، ذکر و اذکار کرنے والے شامل ہے۔ جیسی مجلس ہوئے گی ویسا ویکھن والوں دے اوپر اودا ایک تصور بنے گا کہ اس انسان دا کردار کی ہے، ایدا اخلاق کی ہے۔ ایک دنیا دیا مثالاں نے، آخرت دے حوالے نال اگر اس چیز نو دیکھا جائے تو میرے رب نے قرآن دے اندر اور آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنے فرمان دے اندر اس بات دی بڑے احسن انداز دے اندر وضاحت فرما دیتی ہے۔ سنو ذرا، جمعہ دا وقت چونکہ مختصر ہوتا ہے، میں چاہنا کہ چند باتاں تواڈے گوش گزار کر دیا تاکہ تسی آئے ہوتے کچھ پا کے جاؤ، کچھ سکھ کے جاؤ، کچھ لے کے جاؤ۔ قرآن دا اعلان ہے، میرے رب نے قرآن دے اندر اس بات دیاں وضاحتاں فرما دیتیاں نے کہ چنگیاں مجلساں اختیار کرو، بریاں مجلساں تو بچو۔ اگر بریاں مجلساں اختیار کرو گے تو یاد رکھنا تسی بھی انہاں دے نام دے ہو جاؤ گے۔ اے قرآن دا پارا میں جڑا تانوں سنان لگا سورہ الانعام ہے، اور اس سورت دی اندر میرے رب نے بڑے واضح انداز دے اندر اس مسئلے کو بیان فرما دیتا ہے۔ مولا فرماندے نے وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ فِي آيَاتِنَا فَأَعْرِضْ عَنْهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ وَإِمَّا يُنْسِيَنَّكَ الشَّيْطَانُ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَىٰ مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔ اے میرے رب نے میرے تے تواڈے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خطاب فرمایا۔ کچھ لوگ آنو کہ ساڈیاں آیتاں دے اندر غلط قسم دے بحث مباحثے پہ کرتے ہیں، ساڈیاں آیتاں دے اندر جھگڑے پہ کرتے ہیں، ساڈیاں آیتاں نو نہ منن دیاں گلاں پہ کرتے ہیں، یا معاذ اللہ ساڈیاں آیتاں دا مذاق اڑا رہے ہیں، ساڈے دین دا مذاق اڑا رہے ہیں۔ تے سونیا جدوں تسی کچھ لوگاں نو اے کردیاں دیکھو تو یا اللہ پھر میں کی کروں؟ فرمایا فَأَعْرِضْ عَنْهُمْ حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ، جدوں تک اور کسے موضوع تے گل نہیں شروع کر دیندے، جدوں تک کوئی اور گل بات نہیں شروع کر دیندے، جدوں تک ساڈیاں آیتاں دا مذاق اڑانا بند نہیں کر دیندے، جدوں تک ساڈیاں آیتاں دے اوپر غلط تبصرے کرنا بند نہیں کر دیندے، لا تقعدوا معهم، اللہ فرماتے ہیں فَأَعْرِضْ عَنْهُمْ، اے میرے نبی انہاں تو اعراض کر جاؤ، انہاں تو منہ موڑ جاؤ، انہاں دے کول نہ بیٹھو، انہاں تو دور ہو جاؤ۔ اللہ کدوں تک میں انہاں تو دور رہاں؟ فرمایا حَتَّى يَخُوضُوا فِي حَدِيثٍ غَيْرِهِ، جدوں تک وہ ساڈیاں آیتاں دے اوپر غلط تبصرے کرنا چھڈ نہیں دیندے، ساڈیاں آیتاں دا مذاق اڑانا چھڈ نہیں دیندے۔ تے یا اللہ کسے لے انسان بھول بھی تے جاندا ہے نا، کسے لے یاد نہیں رہندا، تیری تبصرے کر رہے ہیں، تیریاں آیتاں دا مذاق اڑا رہے ہیں، تیرے دین دا کسے بات دا کسے سنت دا مذاق اڑا رہے ہیں، تے یا اللہ مینوں یاد نہیں رہا ہونا تو یاد کرنا، ہن میں کی کراں؟ فرمایا وَإِمَّا يُنْسِيَنَّكَ الشَّيْطَانُ فَلَا تَقْعُدْ بَعْدَ الذِّكْرَىٰ مَعَ الْقَوْمِ الظَّالِمِينَ۔
اگر تانوں شیطان بھلا دے اگر تانوں یاد نہ رہے تے جدوں تانوں یاد آ جائے فوراً اس مجلس نو چھڈ دیو جدوں تانوں یاد آ جائے فوراً اس مجلس تو روح گردانی اختیار کر لو جدوں تانوں یاد آ جائے فوراً انہاں تو اراد کر جاؤ کیونکہ وہ ظالم قوم ہے اگر تسی انہاں تو اراد نہیں کرو گے اگر تسی انہاں تو منہ نہیں موڑو گے اور رب دے قرآن دا مذاق اڑا رہے ہیں میرے نبی دی سنت حدیث دا مذاق اڑا رہے ہیں تسی پھر بھی انہاں دے کول ہی بیٹھے رہندے ہو تسی انہاں دی مجلس دے اندر ہی موجود رہندے ہو تے یا اللہ پھر کی ہوگا قرآن دا ایک دوسرا مقام ہے اللہ فرماندے نے انکم اذا مثلهم ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم جمیعا اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی اگر تسی انہاں لوگاں دی غلط لوگاں دی کتاب و سنت دی مخالفت کرن والیاں دی مجلس نو اختیار کیتی رکھ دے ہو اگر انہاں دی مجلس تو روح گردانی نہیں کر دے اگر تسی انہاں کو دور نہیں ہوندے تے یاد رکھیا کہ انکم اذا مثلهم تسی اس وقت انہاں ورگے ہی بن جاؤ گے تو شمار انہاں لوگاں دے وچ ہی ہوئے گا تہاڈا نام بھی انہاں لوگاں دی مجلس وچ ہو جائے گا انکم اذا مثلهم اگر کوئی ایسی مجلس ہے جس مجلس وچ کتاب و سنت کی مخالفت ہو رہی ہے اگر کوئی ایسی مجلس ہے جس مجلس کے اندر میرے نبی دی سنت حدیث کا مذاق اڑایا جا رہا ہے اگر کوئی ایسی مجلس ہے جتے اللہ کے قرآن دینا آیتاں دا مذاق اڑایا جا رہا ہے تے میرا رب میرے نبی نو تے سانو کی کہہ رہے ہیں لا تقعدوا معهم انہاں لوکاں دے نال نہ بیٹھو انہاں لوکاں دی مجلس اختیار نہ کرو اللہ جی اسی پھر بھی انہاں دی مجلس اختیار کران گے تے کی ہوئے گا فرمایا انکم اذا مثلهم پاویں تسی نچن والے نہیں پاویں تسی کان والے نہیں پاویں تسی جناب بدعتاں کرن والے نہیں پاویں تسی خرافات کرن والے نہیں پاویں تسی کتاب اللہ کی مخالفت کرن والے نہیں پاویں تسی سنت حدیث دے خلاف چلن والے نہیں پاویں تسی میرے دین دا مذاق اڑان والے نہیں پر جدوں تسی انہاں لوکاں دی مجلس اختیار کرو گے انہاں دے نال بیٹھو گے انکم اذا مثلهم تے تہاڈا بھی شمار انہاں لوکاں چ ہو جائے گا تسی بھی انہاں لوکاں کی شامل کر دیتے جاؤ گے ان اللہ جامع المنافقین والکافرین فی جہنم جمیعا رب دا قرآن جیڑا مینوں اور ساڈے پیغمبر علیہ السلام نو اور آپ دی امت نو حکم دے رہا ہے کہ جیڑی مجلس دے اندر قرآن و سنت دی مخالفت ہو رہی ہوئے جیڑی مجلس دے اندر اللہ کے دین دی میرے نبی دی شریعت دی مخالفت ہو رہی ہوئے یا تے اوتھے ڈٹ جاؤ آکھو اساں یہ کام نہیں ہون دینا قرآن دی مخالفت نہیں ہون دینی حدیث دی مخالفت نہیں ہون دینی شریعت دی مخالفت نہیں ہون دینی یا تے بول پو ڈٹ جاؤ تے جے بول نہیں ہو سکتے جے ڈٹ نہیں ہو سکتے تے پھر اس مجلس نو چھڈ دیو اس مجلس وچ نہ بیٹھو اس مجلس نو اختیار نہ کرو اگر تسی بول دے بھی نہیں ڈٹ دے بھی نہیں موڑ دے بھی نہیں سمجھاندے بھی نہیں تے پھر بھی اس مجلس وچ بیٹھے رہندے ہو انکم اذا مثلهم میں آگے تھوڑی وضاحت کرنا چاہیے میں کر دینا تسی نچن والے نہیں پر جتھے نچیا جا رہے ہیں اوتھے بیٹھے ہو انہاں دی شامل ہو گے تسی گانے گان والے نہیں پر گانے دی مجلس اختیار کرو گے انہاں دے نال ہی تسی شمار ہو گے تسی بدعتاں کرن والے نہیں
پر جدوں بدعت دی مجلس وچ بیٹھو گے تسی انہاں دے نال ہی شامل ہوو گے، تسی جواریے نہیں پر جدوں جوئے کھیڈن والیاں دے نال بیٹھو گے تسی انہاں دے ورگے شمار ہوو گے، تسی شرابی نہیں پر جدوں شرابیاں دے نال بیٹھو گے پھر انہاں ورگے تسی شمار ہوو گے۔ انکم اذا مثلہم، کل قیامت دا دن ہوئے گا اللہ تانوں اٹھائے گا تے انہاں لوکاں دے نال ہی اٹھائے گا۔ کوئی گل سمجھ آئی جے؟ میرا عنوان کیے چنگی مجلس اختیار کرو گے تو فائدہ کی ہوئے گا، بری مجلس اختیار کرو گے تو نقصان کی ہوئے گا۔ قرآن دس رہے ہے چنگیاں نال پاؤ گے تو آٹا دنیا تے آخرت وچ نام چنگا ہوئے گا، بریاں نال بیٹھو گے دنیا بھی نقصان اٹھاؤ گے آخرت وچ بھی نقصان اٹھاؤ گے، قیامت والے دن اللہ دے نال تسی شمار کیتے جاؤ گے۔ حضرات میں تمہانوں ایک حدیث بھی سنا دیا، ان آیتاں دی وضاحت ذرا کو ہو جائے۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمان ہے تے ایک صحابی میرے پیغمبر علیہ السلام دا آ جاندا، روایت بخاری تے مسلم دی ہے، آگے میرے نبی علیہ السلام نو آندا ہے سونے امت الساعہ، قیامت کدو کو ہونی ہے؟ قیامت اللہ سانو اپنی رحمت نال معاف فرما جائے، اسی اللہ بڑے گناہگار تے خطا کار ہاں، ساڈے حال تے رحم فرما چھڑ۔ اس صحابی آگے اندر سنیا مت الساعہ، قیامت کی لوگ ہونی ہے، تو میرے پیغمبر علیہ السلام کو سوال کرتے ہیں ما عادتا، اور تو تیاری کنی گوئی دی ہے؟ قیامت کا پوچھنا کدو ہونی ہے؟ اے دس تیاری کنی کو کی دیا؟ ہوں دا جواب سنیا جے، آندہ سونے ہاں عمال تے بڑے ہی کمزور نے، میرے عمل تے بڑے ہی مارے نے، پر اللہ تے او دے رسول دی محبت میرے دل دے اندر ہے، میں اللہ نال بھی محبت کرنا، میں رسول اللہ نال بھی محبت کرنا، سونے عمل تے ایڈے میرے کوئی نہیں، پر میں اللہ نال بھی سچا پیار کرنا، میں اللہ دے رسول نال بھی سچی محبت کرنا۔ تے میرے پیغمبر علیہ السلام نے جواب کی دیتا کمال کر چھڑی میرے مصطفیٰ نے، آپ فرماندے نے انت من احببتا، سونیا پریشان نہ ہو، پھر تو جنہاں نال پیار کرنا قیامت نو انہاں دے نال ہی ہوے گا۔ المرء مع من احب، قیامت والے دن بندہ اودے نال ہی ہوئے گا جہدے نال محبت کردے۔ ہن فیصلہ تیرے ہاتھ وچ ہے، تو جواریاں نال محبت پا لے، تو شرابیاں نال محبت پا لے، تو ڈاکواں نال محبت پا لے، تو چوراں نال محبت پا لے، تو بگڑیاں نال محبت پا لے، تو ظالماں نال محبت پا لے، تو بے نمازیاں نال محبت پا لے، تو بدکاراں نال محبت پا لے، یا تیری مرضی ہے تو دین والیاں نال محبت پا لے، قرآن والیاں نال پیار پا لے، حدیث والیاں نال پیار پا لے، جنہیں نال پیار کرے گا قیامت نو انہاں نال ہی اٹھایا جائے گا۔ ہن ذرا قرآن دی آیت پڑھو ہاں، انکم اذا مثلہم، جی ہو جی مجلس ہوئے گی اوہ دے تسی شمار ہوو گے، جمعہ دی بیٹھک ہوئے گی اوہ دے تسی بن جاؤ گے، قیامت والے دن تو آتا شمار اونا لوگاں جی ہوئے گا جنہاں نال دنیا چ محبتاں پائیاں سجے، جنہاں نال دنیا چ پیار پائے سجے، جنہاں نال دنیا چ راتاں گزاریاں سجے، جنہاں نال دنیا چ دن گزارے سجے، جنہاں نال اٹھک بیٹھک رکھی سجے، جنہاں نال تنہائیاں تواڈیاں گزردیاں سن، جنہاں نال خلوتاں گزردیاں سن، جنہاں نال یاریاں لائیاں سجے، جنہاں نال رشتے جوڑے سجے، اور قیامت والے دن انہاں دے نال ہی ہوو گے۔ ہن ذرا دھیان اسی مار لئیے کہ ساڈا تعلق کیہو جے لوکاں نال ہے، قیامت نو اساں کنہاں دے نال اٹھنا ہے؟ چنگیاں دے لڑ لگیا میری چولی پھول پے، مندیاں دے لڑ لگیا اگلے بھی ڈر گئے۔ اللہ سانو چنگیاں دے لڑ لائے چڑھے۔ حضرات آؤ ذرا سنو، میں تمہیں قرآن سناواں، میں اپنا دلال جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا فرمان سناواں، اور جدوں رحمان نال تعلق ہوئے نا پھر شیطان نیڑے نہیں آ سکتا۔ جدوں رحمان نال تعلق ٹوٹ جائے تو شیطان تے پھر جفیاں پہ پاوندا ہے۔ آکھو کہ جی کتے لکھی ہے؟ قرآن وچ لکھی ہے، سورہ زخرف ہے، پارہ 25واں ہے۔ اللہ فرماتے ہیں وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَنِ نُقَيِّضْ لَهُ شَيْطَانًا فَهُوَ لَهُ قَرِينٌ۔ بڑا کمال رب نے تذکرہ فرما دیتا ہے، فرمایا وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَنِ، اور جیڑا رحمان دے ذکر تو منہ موڑ لیندا ہے، جیڑا رحمان دے ذکر تو اعراض کر جاندا ہے، جیڑا رحمان تو دوریاں اختیار کر جاندا ہے، کیونکہ دو ہی طاقتاں نے نا اس جہان دے اندر، ایک رحمان دی طاقت ہے، ایک رب نے شیطان نو طاقت دیتی ہے۔ تو بھی دنیا کے اندر بھج نسل ہے، جن کو بیلی اپنے بنا سکنا بنا لے، یہ دو ہی پاوراں نے نا دنیا کے اندر۔ فرمایا وَمَن يَعْشُ عَن ذِكْرِ الرَّحْمَنِ، جیڑا رحمان دے ذکر تو منہ موڑ لیندا ہے، رحمان دے ذکر والیاں مجلساں نو چھڑ دیندا ہے، رحمان دے ذکر والیاں محفلاں نو ترک کر دیندا ہے، جیڑا رحمان دی راہ نو چھڑ دیندا ہے، جیڑا رحمان تو اپنا تعلق توڑ لیندا ہے، اللہ پھر کی ہوندا ہے؟ فرمایا نُقَيِّضْ لَهُ شَيْطَانًا فَهُوَ لَهُ قَرِينٌ۔ اسی پھر شیطان نو دا دوست بنا دینے ہاں، اسی شیطان نو دا ساتھی بنا دینے ہاں، اسی شیطان نو دا یار بنا دینے ہاں، اور یاد رحمان دا دوست ہوئے گا، رحمان نال تعلق ہوئے گا، جی اتھا تعلق توڑ دے گا پھر شیطان نال تعلق جڑ جائے گا، پھر شیطان دیاں یاریاں لگ جان گیاں، تے جدا شیطان نال دوستی بن گئی یاریاں لگ گئیاں، ایمان نال دستو شیطان نال دوستی لان والا بندہ کدی کامیاب ہو سکتا ہے؟ اور شیطان نال یاری لان والا کدی دنیا آخرت تے کامیاب ہو سکتا ہے؟ شیطان تے ساڈا دشمن ہے، شیطان نو تے رب نے آکھیا تہاڈا ازلی دشمن ہے، اینے تہاڈے ماں پیو نو ننگیاں کر کے جنت وچوں کلام دی کوشش کیتی، اینے تہاڈے ماں باپ دا جنتی لباس اتروایا، اینے تہانوں بھی ننگیاں کرنا، دھیان کریا جے تہاڈا دشمن ہے، پر اساں دے نال یاریاں لائیاں نے، اس لیے تے جناب اسی ذلیل ہو رہے ہیں، اس لیے تے رسوا ہو رہے ہیں، اس لیے تے جتیاں کھا رہے ہیں، اس لیے تے ماراں کھا رہے ہیں، اساں رحمان تو یاری تروڑ کے شیطان نال تعلق جوڑ دے، بری مجلس اختیار کر لئی، بری محفل دے اندر بیٹھ گئے، شیطان دی مجلس وچ بیٹھ گئے، اللہ اللہ، یہ پیڑی مجلس سے پیڑیاں لوکاں نال تعلق اختیار کرنا کتنا کو غلط کام ہے۔ اب قرآن دا 10واں پارہ جے میں نے یاد ایک آیت آ گئی ہے، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو نا میرا رب خطاب فرماندا ہے، تے خطاب آپ نو کر کے تے مسئلہ امت آپ دی امت نو پہ رب سمجھاندا ہے کہ کی آکھیا میرے رب نے، ذرا توجہ فرمانا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، بڑا دھیان کرے آجے، ذرا توجہ فرمانا، میرے موضوع دی سمجھ آ رہی ہے نا؟ پیڑیاں مجلساں اختیار نہیں کرنیاں، پیڑے لوکاں نال یاریاں نہیں لانیاں، پیڑیاں نال محبتاں پانیاں نہیں پانیاں، مشرکاں نال دوستیاں بنانیاں، بدعتیاں نال تعلق نہیں جوڑنے، انہاں نال رشتے ناتے نہیں کرنے، انہاں نال یاریاں نہیں لانیاں، انہاں نال تعلقات لمے چوڑے مضبوط نہیں بنانے، انہاں نال محبتاں نہیں پانیاں، وگرنہ تہاڈا شمار اوناں چ ہو جائے گا، بھاویں تسی آپ جننے مرضی توحید پرست ہو، اور انہاں نال اٹھن بیٹھن دی وجہ تو انہاں نال محبتاں پا
کام دی وجہ تو بریاں مجلساں اختیار کرن دی وجہ تو آدھا شمار انہاں دے نال ہی ہو جائے گا. آخو کہ کتے دیکھیا سنیا جے قرآن دا ایک مقام سورہ توبہ ہے. یا ایھا الذین آمنوا لا تتخذوا آباءکم و اخوانکم اولیاء ان استحبوا الكفر علی الایمان ومن یتولهم منکم فاولئک هم الظالمون. اے 10واں پارہ جے سورہ توبہ جے. اللہ فرماندے نے اے ایمان والےو، اے تسی سارے کون ہو؟ پکی گل ہے نا انشاءاللہ. یہ تانوں پھر رب آندا جے پیا یا ایھا الذین آمنو، اے ایمان والےو. اللہ کی حکم ہے؟ فرمایا لا تتخذوا آباءکم و اخوانکم اولیاء ان استحبوا الکفر علی الایمان. اگر تواڈے باپ دادا، اگر تواڈے بہنا تے بھائی اے جے گل میری ہوئے تے اللہ دی قسم ہے اوتھے پراں جا کے سن چھڑ، پر میں تے تینوں قرآن دی آیت سنا رہا، گھر جا کے ترجمے والا قرآن لے کے آ بھائی نہیں. اے ایمان والےو، اگر تواڈے باپ دادا، اگر تواڈے بہنا تے بھرا، اگر اے تواڈے عزیز رشتہ دار کفر نو ترجیح دین ایمان نو چھڈ کے، اگر تواڈے باپ دادا تواڈے بہنا تے بھرا اسلام نو چھڈ کے، ایمان نو چھڈ کے کفر نو ترجیح دین، شرک نو ترجیح دین، بدعتاں نو ترجیح دین، اگر تواڈے پیو دادے، اگر تواڈے بہنا بھرا اگر دین اسلام نو چھڈ کے کفر نو ترجیح دین، شرک نو ترجیح دین، بدعتاں نو ترجیح دین، اللہ دے پیغمبر دی مخالفت نو ترجیح دین، تے یا اللہ پھر ساڈے لئی کی حکم ہے؟ فرمایا میں تسی انہاں دے نال لا تتخذوا، انہاں نو اپنا دوست نہ بنایا جے، انہاں نال اپنا تعلق نہ رکھیا جے، انہاں نال یاریاں نہ لگایا جے، انہاں نال محبت نہ پایا جے. حالانکہ رب نے رشتے کیڑے بیان کیتے نے؟ آباءکم و اخوانکم، ایک پاسے تواڈے پیو دادے نے، ایک پاسے تواڈے بہنا تے بھرا نے. اللہ نے کوئی یاری دوستی دی صرف گل نہیں کی، فرمایا ایک پاسے تواڈے باپ دادا نے، ایک پاسے تواڈیاں ماواں نے، ایک پاسے تواڈے بھرا تے بہنا نے، ایک پاسے تواڈے سب تو قریبی رشتے دار نے، دوجے پاسے اللہ دا دین ہے، ایمان ہے، اسلام ہے. اگر اے رشتے جڑے نے ایمان نو چھڈ کے کفر نو اختیار کرتے نے، اسلام نو چھڈ کے شرک نو اختیار کرتے نے، سنت نو چھڈ کے بدعت اختیار کرتے نے، لا تتخذوا، پھر انہاں نال تعلق نہ رکھیا جے، انہاں نال محبت نہ جوڑیا جے، انہاں نال پیار نہ پایا جے. اللہ جے کوئی انہاں نال پھر بھی محبت کر دے، پیار کر دے تے انجام کی ہوئے گا؟ فرمایا وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَأُولَٰئِكَ هُمُ الظَّالِمُونَ. اگر تواڈے پیو دادے بہنا بھرا رشتے دار عزیز و اقارب کفر تے چاہتے ہیں، شرک کرتے ہیں، بدعت کرتے ہیں، تسی پھر بھی انہاں نال دوستیاں رکھ دے ہو، تسی پھر بھی انہاں نال یاریاں رکھ دے ہو، تسی پھر بھی انہاں نال محبتاں رکھ دے ہو، تسی پھر بھی انہاں نال پیار کرتے ہو، فاولائک هم الظالمون. اللہ فرماندے نے میں تانوں ظالماں وچ شامل کر دیواں گا. میں تانوں کنہ چ شامل کر دیاں گا؟ اویا سورۃ توبہ جے آیت نمبر 23 جے پارہ 10واں جے جا کے پڑھ لینا. اللہ کہندا او میرے ایمان تے اسلام نو چھڈی آوندے نے، کفر نو پھڑی آوندے نے، شرک کری آوندے نے، بدعت کری آوندے نے، تے تو مومن بھی کلوائی ہونا تے جفے بھی انہاں نوں ماری ہونا، مومن بھی کلوائی ہونا تے یاریاں بھی نبھائی ہونا، مومن بھی کلوائی ہونا تے پیار کوٹھے بھی پائی ہونا.
نالے میرے نال یاریاں تے نالے میرے دشمناں نال یاریاں. دوگلی پالیسی نہیں چلے گی. یا رحمان رکھ لے یا شیطان رکھ لے. یہ نہیں ہو سکتا راضی رہے رحمان بھی ناراض نہ ہو شیطان بھی. اساں کام یہی کیتا ہے. اونج اسی اہل حدیث آ, اونج اسی توحید پرست آ, اونج اسی سنت تے مر جاؤں گے. رفع الیدین پیچھے باواں بٹوانیاں پیاں بٹوا لیں گے. آمین اچھی کہن پیچھے گولی کھانی پئی کھا لیں گے. اونج اسی سنتاں دے جناب ٹھیکے دار پر تیاں اسی دے رہے ہیں قبر پرستانی. شادیاں اسی کر رہے ہیں غیر اللہ دے پجاریاں نال. محبتاں تے دوستیاں ساڈیاں انہاں نال جڑے ہر جمعرات نو بھی بدعت کرن, ہر 11ویں نو بھی بدعت کرن, 40 بھی کرن, 7 بھی کرن, 10 بھی کرن. تے یاریاں ساڈیاں انہاں نال جڑے سالانہ ختم شریفی دیوان. اونج اسی توحید پرستا, اونج اسی سنت والے ہاں. ربنا ومن يتولهم منكم فأولئك هم الظالمون. ویکھ لیا جے بھاویں تواڈے پیو دادے نے, بھاویں تواڈے بہناں تے بھرا نے, اگر وہ کفر تے نے, اگر وہ شرک تے نے, تے پھر تساں انہاں نال دلی یاریاں نہیں پانیاں, دلی محبتاں انہاں نال نہیں رکھنیاں, دلی تعلق انہاں نال نہیں بنانے. اگر بناؤ گے فَأُولَئِكَ هُمُ الظَّالِمُونَ. ظالمات شامل ہو جاؤ گے. قرآن دا ایک اور مقام سن لو. قیامت دا دن ہو, ایک بندے نے رب دے سامنے پیش ہونا ہے. دنیا دے اندر ایدیاں یاریاں مشرکاں نال, ایدیاں یاریاں بدعتیاں نال, تے جہو جہا یار ہوئے اوہو جہا رنگ بولو چڑھی جاندا ہے. اب دیکھو نا, جدوں دیاں اساں شرک کرن والیاں نال تے بدعت کرن والیاں نال یاریاں لائیاں نے نا, ادوں دے اسی پولے ہو گئے ہیں. پولے پولے سمجھ دو کی, او جی خیر سلے جی کوئی حرج نہیں, اور ٹھیک ہے جی سارے ٹھیک ہے. ذرا تھوڑا اتا دھیان مار. ہاں جنہ دی تو اولاد ہے, تیرے پیو دادے بھی انجی آندے سن. اساں اپنے آبا و اجداد نو ویکھیا ہے, جیڑی شادی تے ڈھول وجنا انہاں اپنا بال بچہ لے کے شادی وچوں. تواڈے وچ کنے نے جنہاں دے پیو دادے کام کردے سن, تے تسی ہن پولے ہو گئے ہو. ٹھیک ہے جی, خوشی ہے خوشی ہے, ٹھیک ہے کوئی حرج نہیں. آئی نقصان غلط یاریاں لگان دا, تیرا عقیدہ کمزور ہو گیا, تیرا ایمان کمزور ہو گیا. اللہ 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 سانو سمجھ عطا فرمائے. ذرا سنیا جے, قیامت دا دن ہونا ہے تے انہیں رب دے سامنے پیش ہونا ہے, سارے ہی پیش ہونا ہے. دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے. اللہ جدو تیرے سامنے جائیے نا, تو آنکھیں چل نکل جائے اور نکل جا جنت والا, نس جا, موجہ لگ جان گیاں. کی خیال ہے رب نے کہہ سکتے ہیں؟ انہیں کئیاں نو آکھنا وہ آئے یا اللہ آگے چل پھر تو اوتل چڑھ جا, تو اوتل ہے تیرے کو نہیں میں حساب لینا, جا تو بغیر حساب تو جنت داخل. اللہ سانو بھی انہیں شامل فرما. تے ایک بندہ آیا ہے تے کھلوتا ہے رب دے سامنے تے پھس گیا ہے. ہن لگا اپنے ہتھاں تے دندیاں مردن دے, پتہ کی آندا جے قرآن سننا 19 پارہ سورہ فرقان جے. مولا فرماندے نے وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ وَيَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا.
یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا۔ اے جنہ یاریاں پیچھے لگ کے، دوستیاں پیچھے لگ کے، اپنے تعلقات پیچھے لگ کے اپنے ایمان بدل لے، جنہ اپنے عقیدے بدل لے، جنہ اپنے نظریات بدل لے، ہاں ایک کسی مومن یار پیچھے لگ کے تو شرک چھڑ دے، بڑی اچھی گل ہے۔ کسی موحد یار پیچھے لگ کے تو توحید اپنا لے، بڑی سونی گل ہے۔ کسی نمازی یار پیچھے لگ کے تو نمازی بن جائے، کیا ہی بات ہے۔ کسی روزے دار یار پیچھے لگ کے تو روزے دار بن جائے، سبحان اللہ۔ کسی حج کرنے والے یار دے نال جڑ کے تو بھی حاجی بن جائے، کیا بات ہے۔ دیکھو نا جی، اچھی مجلس میں رنگ بخایا ہے نا، رنگ چڑھ گیا ہے۔ ادھر پہ رنگ کی چڑھے ہے، ایک شرک والے نال یاریاں پا لیاں، بےدتیاں نال یاریاں پا لیاں، ظالماں نال یاریاں پا لیاں، جواریاں نال یاریاں پا لیاں، اے شرابیاں نال یاریاں پا لیاں، بھڑے بندیاں نال یاریاں پا لیاں۔ انہاں دا ہن رنگ چڑھنا شروع ہویا ہے۔ نماز پڑھدا سی، ہن نماز تو گیا ہے، مسجد آندا سی، ہن کدی مسجد وچ وڑیا ہی نہیں۔ اے جناب قرآن پڑھدا سی، ہن کدی قرآن پڑھنا نصیب ہی نہیں ہویا۔ اے توحید دیاں مجلساں اختیار کردا سی، ہن کسے مجلس دا حصہ بنیا ہی نہیں۔ ہن بس انہاں یاراں نال ہی دن رات پھردا تے پیندا ہے، کبھی شرابیاں نال، کبھی جواریاں نال، کبھی جناب حرام کاریاں کرن والیاں نال، بدکاراں نال۔ ایہو جے لوکاں نال بہن اٹھن ہو گئے، مسجد بھی گئی، نماز بھی گئی، قرآن بھی گیا، حدیث بھی گئی، توحید بھی گئی، سنت بھی گئی، اے سارا کچھ ختم ہو گیا ہے۔ اور قیامت والے دن رب دے سامنے کھلوتا ہے، تے پتہ کی جاندے وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ، اے ظالم اپنے ہتھاں چکیاں مارے گا، اپنے ہتھاں دندیاں وٹے گا، تے نالے کی آکھے گا یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ ہائے کاش میں دنیا دے اندر اللہ دے رسول والی راہ نو اپنا لیا ہوندا، ہائے کاش میں دنیا دے اندر نبی علیہ السلام دے رستے نو اپنا لیا ہوندا۔ کیوں بھائی اج کی بنیا ہی تو تے دنیا دے بڑے یار بنائے سن، اندر یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا، ہائے کاش میں فلانے نو اپنا یار نہ بنایا ہوندا، ہائے کاش میں فلانے نو اپنا بیلی نہ بنایا ہوندا۔ آندا کیوں ہن کیوں پچھانا پیا؟ آندا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی۔ یہ قرآن دی گل میرے کول آئی تے میرے یار نے آکھیا چھڈ مولویاں دیاں گلاں، میں اپنے یار پیچھے لگ کے قرآن دی گل چھڑ دیتی۔ یہ حدیث میرے سامنے آئی، میرے یار نے آکھیا چھڈ مولویاں دیاں گلاں، میں یار پیچھے لگ کے حدیثاں بھی چھڑ دیتیاں، میں اپنے یار پیچھے لگ کے توحید بھی چھڑ دیتی، میں اپنے یار پیچھے لگ کے سنت بھی چھڑ دیتی، میں اپنے یار پیچھے لگ کے قرآن بھی چھڑ دیتا، میں اپنے یار پیچھے لگ کے میں اللہ دے رسول دی راہ نو بھی چھڑ دیتا۔ نتیجہ نکلے ہے اور ظالم آپ تے جہنم میں جا ہی رہا ہے، یہ دی یاری دی وجہ تو میں میاں جو جہنم میں جا رہا ہوں۔ پارا 19واں سورۃ الفرقان، گل نہ ہوئے میں مجرم۔ آ ویکھ یاریاں تینوں کتھے لئی جاندیاں نہیں، تیرے تعلقات تینوں کتھے لئی جاندے نہیں، تیریاں دوستیاں تینوں کتھے لئی جاندیاں۔ اور چنگے یار بنایا کر، چنگے دوست بنایا کر، چنگیاں مجلساں اختیار کریا کر۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرماتے ہیں ابو داؤد ترمذی کی روایت ہے، سندن صحیح ہے،
لا تصاحب الا مؤمنا ولا یاکل طعامک الا تقی۔ حضرت ابو سعید خدری رضی اللہ عنہ فرماتے ہیں مینوں اللہ کے رسول نے آکھے ابو سعید لا تصاحب الا مؤمنا، یاد رکھی دنیا چ جدوں بھی ساتھی بنائے دوست بنائے مومن نو ہی بنائی۔ دنیا چ دوست بنائے تے کنوں بنائی؟ مومن نو بنائی۔ تے تیرا کھانا بھی کوشش کرے کھائے تے متقی تے پرہیزگار ہی کھائے۔ تیرے گھروں کھانا بھی کھائے تے کون کھائے؟ متقی مومن پرہیزگار۔ تے ساتھی بھی بنائی دوست بھی بنائی تے کسے مومن نو بنائی۔ یہ کون فرما رہے ہیں؟ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کنوں فرما رہے ہیں؟ اپنے ساتھی نو صحابی نو۔ ابو سعید دنیا کے ساتھی دوست بنانا ہی تے مومن بنائی، تیرے گھروں کھانا کھائے تے کوئی متقی تے پرہیزگار ہی کھائے۔ کیوں جی اسی بھی مومنہ نہیں دوست بنایا ہے؟ سارے سجن بھی تو عید پرستی میں۔ آپ دیکھو ذرا میرے پیغمبر نے کتنی سونی مثال دی ہے۔ آپ فرماتے ہیں بری مجلس اور پیڑی مجلس تے چنگی مجلس کی مثال ہے جے ایک بندہ جیڑا خوشبو بیچدا ہے، یہ روایت بخاری مسلم دی ہے جیڑی سنان لگا۔ ایک بندہ جیڑا کی بیچدا ہے؟ خوشبو۔ ایک بندہ ہے جیڑا او پٹی تاندا ہے تے لوہا گرم کر کے تے پھر لوہے نو کٹدا ہے۔ گل سمجھ آ گئی؟ اے دو بندیاں نو میرے پیغمبر نے بطور مثال پیش فرمایا ہے۔ آپ فرماندے نے خوشبو والے کول تو بویں گا یا تے او تینوں کوئی تحفہ دے دے گا، لے یار آئی ڈی کو شیشی تو نہیں دل ہے لایا کر خوشبو، فائدہ ہویا نا۔ خوشبو والے کول بیٹھے ہاں تے کی لبا؟ خوشبو لبی۔ یا تینوں آپ نہیں دے گا تے تیرا دل کردا ہے تو او دے کولوں خرید لینا، یار آ چنگی لگی ہے اے مینوں دے چھڑ، یہ خرید لینا ہے۔ تے جے دوویں ہی کم نہ ہون تے جنی دیر بیٹھا رہیں گا خوشبو بولو آؤندی رہے گی۔ تے جے ہاتھ پنجا کیتا ہی نال ملے تے دور بھی ہوئیں گا تے پھر بھی کچھ ویلے تک خوشبو آؤندی رہے گی۔ سونگن والا سمجھے گا تو کسی خوشبو والے کو لوٹ کے آیا۔ میرے پیغمبر نے فرمایا چنگی مجلس دی مثال ہے، چنگی مجلس بہو گے کچھ نہ کچھ لے کے اٹھو گے یا کچھ خرید لو گے یا پھر تواڈے کولوں کم از کم تواڈے کردار وچوں چنگی مجلس دی خوشبو آندی رہے گی، چنگے کماں دی خوشبو آندی رہے گی۔ تے جیڑا دوجی مثال ہے پیڑی مجلس دی، فرمایا تسی اس پٹی تان والے کول جا کے بہ جاندے ہو، ہن او یا تے پٹی تائے گا لویا گرم کرے گا پھر اونوں کڈ کے آئرن تے رکھ کے ہتھوڑے نال کٹے گا، اُتوں چنگیارے اڈن گے تواڈے کپڑیاں تے پہن گے تے کپڑے بولو سڑ جان گے۔ تے جے اے کام نہ ہوے تے جنی دیر بیٹھے رہو گے نک نو دھواں چڑھتا ہی رہے گا، بو تانوں آندی رہے گی۔ میرے نبی نے فرمایا اے پیڑی مجلس دی مثال ہے، پیڑی مجلس وچ بیٹھے گا یا کپڑے گندے کر دے گا، کردار گندا کر دے گا، اخلاق گندا کر دے گا، او جے اے سارا کچھ گندا نہ بھی ہویا تے بو تے چڑھے گی، کچھ نہ کچھ تے اثر ہوئے گا۔ شرابی کول بیٹھے گا شراب نہ پیے گا تو ایک ویلا آئے گا سگرٹ تے چھکر لگی رہے گا نا، کیوں جی ہے کہ نہیں؟ تے جے چنگیاں کول بیٹھے گا جے چھکنا نہیں ہے تو انشاءاللہ ایک وقت آئے گا اتنا سگرٹ چھڑا دیں گے۔ ہوتا تیرا اللہ دی رحمت نہ سارے بڑے ایسے ساتھی نے جڑے سگرٹاں دیاں ڈبیاں پھونکن والے، جدوں اللہ نے سارے کول انہاں نوں بٹھایا اساں انہاں نوں قرآن پڑھایا، اج جو اللہ دی رحمت نال فخر نال کہندے نے جی تواڈے آکھیاں اساں سگرٹ چھڈ دتے نے 60 سال دے پینے سب ہن اساں کدی آکھی نہیں لایا۔ قرآن و سنت کی مجلس اختیار کرو گے حرام تو بچ جاؤ گے، بہڑیاں کی مجلس سے جاؤ گے نتیجہ یہ نکلے گا کہ حرام دے وچ داخل ہو جاؤ گے۔ ایک چھوٹی جی تانوں مثال نہ سناواں، اج دا تازہ واقعہ، یزدانی صاحب اج ایک فون آیا، بھائی یہ کم ہے ایک مسئلہ پوچھنا ہے۔ میں کیا پوچھو؟ آندے نے ایک بی بی دا نکاح ہویا، مسئلہ بڑے دھیان
دھیان نال سنیا جے تانوں کام آئے گا. بی بی دا نکاح ہویا تے رخصتی حالے نہیں سی ہوئی تے انہاں دی آپس وچ انبن ہو گئی دوواں گھراں دی تے منڈے نے دے چھڑی طلاق. تے ہن دسو اور رجوع کر سکتے نے؟ میں کیا جدو رخصتی نہیں ہوئی تے پھر عدت ہی کوئی نہیں. قرآن کہندا ہے فما لکم علیہن من عدت تعتدونها. جیڑی بی بی دا نکاح تو بعد رخصتی نہیں ہوئی خامد نال میل جول نہیں ہویا اگر انہوں طلاق ہو جاندی ہے تو وہ دی عدت ہے بولو اور مسئلہ سمجھ لو یاد رکھ لو. جیڑی عورت دا نکاح تو بعد خامد نال تعلق نہیں جڑیا رخصتی نہیں ہوئی اگر وہ طلاق ہو جاندی ہے تو وہ دی عدت ہے کوئی نہیں. سویرے طلاق ہوئے شامیوں دا کدھر اور نکاح کر چھڑو. آندہ جی اگلی گل بھی پھر دسو. میں کیا کی یہ انہاں نو کسے بندے نے دسیا 60 مسکیناں نو کھانا کھوا دیو تے تسی پھر ٹھیک ہو جاؤ گے. 60 مسکیناں نو کھانا کھوا دیو تے پھر تسی میاں بیوی بن جاؤ گے. میں کیا پھر آندہ جی انہاں 60 مسکیناں نو کھانا کھوا دیتا تے وہ آپس جوڑ بھی گئے رخصتی بھی ہو گئی تے ہون تے انہاں دے 6 بال بھی نے تے بال بھی ماشاءاللہ جوان ہو گئے نے تے ہون بھائیے نو پھر غصہ آیا انہیں پھر طلاق دے چھڑی ہون تے سو کی کرنا ہے. میں کیا اللہ دے بندیا جدو پہلا انہیں طلاق دیتی سی نا او تو بعد آپس جڑن دا طریقہ سی دوبارہ انہاں دا نکاح ہوئے کی ہوئے اچھی نہیں بولے کی ہوئے تو میں کہا نکاح تو بغیر تو جوڑی نہیں سکتے. اندر جی انہاں دے 60 مسکیناں نو کھانا کھوایا تے جڑ گئے تے ہون تے 6 بال بھی ہو گئے نے. میں کہا سارے حرام دے جمے نے. آندا ہون پھر انہیں طلاق دے چھڑی. میں کہا کنوں یہ بیوی نو. میں کہا بیوی تو ہے ہی نہیں وہ تو بغیر نکاح تو 6 بال انہیں پیدا کر چھڑے نے. اور میں کہا ایڈا ظلم کیتا کیوں جے اے جی انہاں نو جہو جے انہاں دے تعلق سن وہ جے نے انہاں نو مسئلہ دسیا جہو جے تعلق سن وہ جے نے مسئلہ دس چھڑیا تو ہن اسی کی کریے کو سمجھ آئی جے آ ویکھیا جے تعلق کڈا نقصان ہو گیا. تعلق پیڑے دا جاہلاں نال تعلق جوڑن دا کنا نقصان ہویا ہے. جاہلا نے آ گیا تو 60 مسکیناں نو روٹی کھوا دے تو میاں بیوی ہے حالانکہ دوبارہ نکاح ہونا سی نکاح نہیں ہویا وہ 60 بندے نو روٹی کھوا کے بیوی بنا کے بیٹھا ہے. 6 بال بھی جم بنے نے بال بھی جوان ہو گئے نے کڑیاں بیاہ دے قابل ہو گئی. پیڑیا نال بہو گے تو انجلی کام ہوں گے انجلی چن چڑھن گے لیکن چنگے کو بہ جاؤ گے. اللہ ذوالجلال دی قسمیں ایک نہیں 20 مثالاں نے اللہ دی رحمت نال 10 سالاں دیاں طلاقاں ہوئیاں اللہ دی رحمت نال قرآن و سنت والے نے گھر جوڑ کے بتائے. اور لوگوں چنگیاں مجلساں اختیار کرو قرآن و سنت والے دا تعلق جوڑو بدعتیاں کو نہ جاؤ اللہ اور اس کے رسول دی مخالفت کرنے والے دے ساتھی نہ بنو وگرنہ انجام اچھا نہیں ہوئے گا نہ دنیا نہ آخرت. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ میں آگے کی آخیا والا فرمایا یاریاں سوچ کے لایا کرو. میرے پیغمبر نے فرمایا الرجل علی دین خلیل ہی بندہ اپنے دوست دے دین دا رنگ پھڑدا ہے. خربوزے نو ویکھ کے خربوزہ رنگ پھڑدا ہے. جہو جا یار ہوے بندہ اوہو جا ہولی ہولی بن جاندا ہے. فرمایا فلینظر احدکم من یخالل فرمایا تواڈے چوں ہر بندہ ویکھے کہ یاری کدے نال لاون لگا ہے دوستی کدے نال لاون لگا ہے تعلق کدے نال بنان لگا ہے. دھیان دو کسے پیڑے نال تعلق نہ بنا دیا جے. آ ویکھو چنگے نال تعلق بنایا ہوئے نا تے اللہ دی قسم مول کنا پیندا ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ذکر دیاں مجلساں جی دو لگدیاں نے. اے مجلس کادی لگی ہوئے نا ایتھے کی ہو رہا ہے ذکر کدا عرش والے دا محمد رسول اللہ دا صلی اللہ علیہ وسلم. قرآن پڑھیا جا رہا ہے حدیثاں سنائیاں جا رہی ہیں تے اللہ دے نبی فرماندے نے آسمان تو فرشتے آندیاں ڈیوٹیاں لگ جاندیاں نے
جاؤ ذرا زمین تے پھرو تے جتھے میری قرآن تے حدیث دی مجلس لگی ہے نا انہاں نو جا کے ڈھانپ لو تے میں اوتھے رحمتاں نازل فرماواں گا۔ اللہ دے پیغمبر فرماندے نے فرشتے آ جاندے نے تے آ کے گھیرا پا مجلس لگی ہے نا ایک دوجے نو کال کردے نے آ جاؤ جہے چیز نو لبن واسطے نکلے ہو ایتھے موجود جے بدو رہتے دے اندر ایتھے قرآن پڑھیا جا رہا جی حدیثاں سنائیاں جا رہی ہیں اے آ جاندے نے سارے فرشتے اینج پوری مجلس نو گھیر کے آسمان تک لے جاندے نے آسمان تک فرشتے ہی فرشتے نے گھیرے انہاں مجلس نو فرمایا پھر اللہ آسمان تو انہاں فرشتیاں دے پراں دے درمیان اپنی رحمتاں نازل فرماندے نے اپنی تسکین نازل فرماندے نے غاشیتہم الرحمہ ونزلت علیہم السکینہ رب دی رحمت تے وس رہی ہے کہو الحمدللہ ایتھے اللہ دی طرفوں تسکین آ رہی ہے کہو الحمدللہ ایتھے تواڈے نالوں چوکھے فرشتے موجود ہے کہو الحمدللہ اور قرآن سن رہے جے فرشتے حدیثاں سن رہے جے تے جدوں اے فرشتے جمعے تو بعد واپس جان گے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے حالانکہ اللہ جان دے کہ اے بندے کی پہ کردے نے پھر بھی رب انہاں فرشتیاں نو پوچھے گا اور فرشتیوں کتھوں آئے ہو وہ آکھن گے زمین تو آئے ہاں اچھا اوتھے کون کتھے گئے سو اللہ ایک مجلس لگی سی جتھے تیرا قرآن پڑھیا جا رہا سی جتھے تیرے نبی دا فرمان پڑھیا جا رہا سی اس مجلس دے اندر سی گئے سا اللہ فرمان گے او مجلس والے کی آندے سن اللہ تیریاں حمداں پہ بیان کردے سن تیریاں تسبیحاں پہ بیان کردے سن تیرے کولوں معافیاں پہ منگدے سن تیری جنت دا سوال پہ کردے سن تیری جہنم کولوں پناہ پہ منگدے سن اللہ سانو اپنی جنت عطا فرما اللہ سانو جہنم تو محفوظ فرما اللہ فرماندے نے انہاں جنت ویکھی ہے اللہ نہیں ویکھی فرمایا جے ویکھ لیندے تے یا اللہ انہاں دا شوق ہور ود جانا سی فرمایا انہاں جہنم ویکھی ہے اللہ نہیں ویکھی فرمایا جے ویکھ لیندے فرمایا اللہ انہاں ہور تیرے کولوں ڈرنا شروع کر دینا سی فرمایا اے میرے فرشتے او دعا بن جاؤ او مجلس دے جننے بھی بیٹھے سن میں سارے معاف فرما چھڑے ایتھے ہی بس نہیں گل لگے جڑی اصل تانوں سنانی ہے ایک فرشتہ بولیا آندا یا اللہ ایک بندہ ایسا سی جڑا اس مجلس دا حصہ نہیں سی اور مجلس دے شریک نہیں سی تے کی کردا سی بیا اللہ مرہ کولو لنگدا سی بیا اونوں کوئی اپنا کم سی اونوں کوئی اپنی حاجت سی ایویں لنگدیاں اونے ویکھیا ایتھے مجلس لگی ہے ایتھے محفل ہو رہی ہے ایتھے پتہ نہیں کی ہوندا پیا تے یا اللہ او وی نال آ کے انہاں دے بیٹھ گیا یا اللہ او وی انہاں دے کول آ کے بیٹھ گیا ربا او مجلس سنن نہیں سی آیا او محفل سنن نہیں سی آیا او واز سنن نہیں سی آیا اس مجلس شریک ہون نہیں سی آیا او تے کولو پیا لنگدا سی تے یا اللہ لنگدیاں او وی رونق ویکھ کے بیٹھ گیا تے میرے رب فرماندے نے اے میرے فرشتو وَلَهُ غَفَرْتُ هُمُ الْقَوْمُ لَا يَشْقَى بِهِمْ جَلِيسُهُمْ اے میرے فرشتیوں گواہ بن جاؤ اے مجلس ایڈی عظمت والی ہے جیڑا لنگدا بھی کول بہ گیا میں انہوں بھی معاف فرما چھڑیا بخاری مسلم دی روایت اللہ دی قسم جیڑا لنگدا بہ گیا میں انہوں بھی معاف کر چھڑیا چنگیاں دے لڑ لگیا میری چوری بھولک پیگن کے نہیں مندیاں دے لڑ لگیا اگلے بھی آپ کولوں پہ لنگدا سی انہیں کہا بڑا مجمع اتھے لگا ہے میں بھی تے ویکھاں والا کی بندا پیا بہ گیا رب بندا جا چنگیاں نال بہ گیا میں تینوں ہی معاف فرما چھڑیا ایک آخری گل سنو تے بات مکائیے جمعے دا ٹائم مختصر ہوندا ہے تعلق چنگیاں نال جڑیا ہوئے تے جنازے دے اوتے کون ہوندے نے جنہاں نال تعلق ہوئے جنہاں نال تعلق ہوئے وہی جنازیاں تے ہوندے نے نا کیوں جی کئیاں جنازیاں تے ہوندے نے منہ چوں پاناں دیاں پچکاریاں ماردیاں ہوندے نے جنازے دا ایک لفظ انہاں نوں آوندا نہیں ہوندا
سگرٹ انہیں لایا ہوں تو جناب کا جو بڑھن تو پہلا تھلے چھوڑ کے اسے جتی مار کے اندر وڑ جاندے ہیں. یہ میری گل غلط ہوئے تو گواہی دینا تو موڑی غلط بیان ہے. میں اپنی اکھاں نال منظر ویکھیا آ سگرٹ سٹیا زمین تے پیر ماریا تو جا کے جنازے دی صف وچ کھلو گیا. جنازہ کیدا ہے؟ حاجی تیرا مرنا ہے نا، چل تیرا نہیں تو میرا ہی صحیح، میں نہیں مرنا. میں تو تینوں غصہ لگ جا مینوں مولوی مار چھڑے، چل میرا ہی صحیح یا تیرا صحیح. تعلق بنائے نے نا، یاریاں لائیاں نے نہ، یار تیرے آئے نہیں. سگرٹ پیندیاں پیندیاں پھر سٹیا وچ کھلو گیا، آندا جاندا کھ نہیں. پان کھاندا کھاندا تے سٹیا منہ چ پانی پا کے کروڑی کیتی تے جا کے سب وچ کھلو گیا، آندا جاندا کھ نہیں. وضو کیتا کوئی نہیں، منہ بخان آیا میں آیا یار دے جنازے تے آیا، میں سجن دے جنازے تے آیا. اور میں نے دس کی مول پئی گا، اور کی مول پئی گا میں نے دس دے صحیح. آخری گل ہی نا، بس آخری. مر گیا تو ہن تیرا جنازہ پڑھ کے دفنا نے تینوں، تیرا آخری حق ہے. ویخ تیرے ہاتھ تے آئے کون نہیں. ادھر ویخ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں جیڑا توحید پرست ایمان والا فوت ہوندا ہے او دے جنازے تے 40 رجلن 40 بندے توحید پرست آ جاندے نے. کنے بندے؟ سارے نہیں بولے کنے بندے؟ 40 کے توحید پرست، سنت عمل کرنے والے، توحید پرست، شرک نہ کرنے والے، اللہ نو ایک منن والے. اے ہن کدے جنازے تے ہون گے؟ جیڑا آپ توحید پرست ہوئے گا، جیڑا آپ شرک تو بچدا ہوئے گا، جیڑا آپ سنتاں تے عمل کردا ہوئے گا. یاریاں بھی تے اوہو جے بندے نال لائے گا نا. فرمایا 40 توحید پرست دے جنازے تے آ جاندے نے تے اے آ کے ہاتھ بن کے آندے نے اللہم اغفر لہ اللہم ارحمہ وعافہ واعف عنہ واکرم نزلہ ووسع مدخلہ واغسلہ بالماء والثلج والبرد ونقہ من الخطایا كما نقیت الثوب الابیض من الدنس وابدلہ دارا خیرا من دارہ وأهلا خيرا من أهله وأدخله الجنة الفردوس وأعيذه من عذاب القبر ومن عذاب النار. فرمائے ایک تو دعا پڑھتے دینا تے آسمان تو آواز آؤندی ہے میرے بندیا اے 40 توحید والیاں تیری سفارش کیتی ہے، میں انہاں دی سفارش قبول کر کے تینوں معاف فرما چھڑے. چنگیاں دے لڑ لگیاں میری چوری پھول پے تے شرابیاں بدکاراں زانیاں تے گنڈیاں دے لڑ لگیاں مشرکاں تے بجدیاں دے لڑ لگیاں اگلے وی اے ہو جیاں دے واس پہ گیا نا تے انہاں چٹکا ہی کرنا ہی. اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. السلام علیکم ورحمت اللہ. السلام علیکم. مینو ذاتی تجربہ اللہ دی قسم ہے ساڈے کول سورت فاتحہ پوری نہیں پڑھی جاندی اور 4 تکبیراں گر چھڑتے. اوے آپ چنگیاں دے لڑ لگ چنگیاں دی مجلس بنا تیری دنیا بھی سمجھ جائے گی آخرت بھی سمجھ جائے گی. اے سارے جمعے دا خلاصہ ہے، اے نچوڑ ہے. اللہ مینوں تانوں اچھی مجلس اختیار کرنے کی توفیق عطا فرمائے. اللہ اچھیاں دوستیاں بنان دی توفیق عطا فرمائے. خاتمہ اللہ ایمان تے فرمائے، زندگی اسلام والی عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون.